جگہ تے فلاں کافر ڈگنا ہے، اے جگہ تے فلاں دی جسم ڈگے گا، اے جگہ تے فلاں دا جسم۔ مولا کائنات اس حدیث دی راوی نے آپ فرمیندے نے کہ جلے جنگ ختم ہوئی نا، اسی ویکھیا اللہ دی عزت دی قسم جتھے سرکار نے نشان دسیا تھی نا، انچ برابر دا بھی فرق نہیں پیا۔ میرے بھائیو یہ حدیث بخاری اور مسلم دی حدیث ہے۔ آئی تا لوگ آقا علیہ السلام دے علم غیب تے اعتراض کر دینے کہ آقا علیہ السلام نو استغفر اللہ کد تو پیچھے دا علم کوئی نہیں۔ اگر میرے بھائیو اسی تقویت الایمان پڑھاں گے تو یہ عقیدہ ہی آوے گا نا۔ بخاری اور مسلم دی حدیث سے مولا کائنات راوی نے آپ فرماتے ہیں جنگ دا کل شروع ہونی ہے، میرے آقا نے پہلے دس دیتا ابو جہل ایتھے مرنا ہے، عتبہ ایتھے مرنا ہے، ولید بن عتبہ ایتھے مرنا ہے، شیبہ ایتھے مرنا ہے۔ مولا کائنات فرماتے ہیں اللہ دی عزت دی قسم جتھے سرکار نے دسیا اتھے اتھے ہی مرے نے۔ اس واسطے میرے بھائیو ساڈا عقیدہ ہے صحابہ والا۔